کل رات قیامت نٹھی ہے میجر آج کل اللہ تُساں گیت سن دے دیو بھئی آ میں تیرے جن کڈا یا جناب علیو ڈھولا فیر دے دا دے آج کل دی شاعری جیری تھی دی پہ انہاں شاعران دے پارے دو چار خیالات ہیں بھئی کل رات قیامت نٹھی ہم خواب چے حالت نٹھی ہم ہر پاسے چیک چہاڑا ہائی نک تئیں ہر چنگا ماڑا ہائی کج کوئی نہیں کہیں انسان ہوتے ہن نظراں سب اسمان ہوتے ہر بندہ چھلے ہوئے کیلے رہتے آئی باق دا ڈرے ہوئے لے لے رہتے قیامت دا منظر آئی نفسا نفسی دے عالم ہن حاضر مظلوم تے ظالم ہن اڈو بہو سارے پٹواری ہن وچ ذمہ دار تے ہاری ہن سب افسر تے محتاطن پہ سب خان ملک ساداتن پہ ہر قوم دا ہر باشندہ ہے جیڑا کیتیاں تے شرمندہ ہے ہتھاں چ نامے آمالاں دے ہن سارے عقلاں والاں دے سب سنگراں نال قوالاں دے تبلے کھڑکاون والاں دے کہیں پاسے بھی دھر دھر کوئی نہیں ہر چیز فنا ہے گھر کوئی نہیں مسلم تے کافر کٹھے ہن علماء تے ذاکر کٹھے ہن جنہاں امت نو انج انج کیتا جنہاں پاک رسول نو رنج کیتا ککڑ بھڑواون والے بھی خسرے نچواون والے ہن لینا وچ انسان کھلے سب چودھری ملک تے خان کھلے کل نیک تے سب بے ایمان کھلے ہن سارے سیاستدان کھلے اڈو نالان ٹولے رناں دے ہن اٹھ وی رولے رناں دے اگ وزدی ریزے ریزے تے سورج آئی سوا نیزے تے مولوی لالا ساچا دن جیڑا رب دے کار تو باچا دے کھلے بالکل نال فرشتے ہن گھن سب دے کول نوشتے ہن اڈو کٹھے شاعر سارے ہن بڑے تیر جنہاں نے مارے ہن ایک شاعر نو سڈوایا گیا وقت برز وڈا منگوایا گیا نامہ اعمال وچ نظمہ ہس زلفانیاں چائیاں قسمہ ہس گج وج کے شکوے رب دے ہن رج رج کے شکوے رب دے ہن نویں ٹھرک دے طور طریقے نویں ٹھرک دے طور طریقے ہن لگے صبر تے شکر تے لیکے ہن شاعر دے دیکھ نوشتے دا تھی اموڈ خراب فرشتے دا بہتیں فروز نمازاں پیتی ہیں کیونکہ اگو تے نہیں یہ چیزیں دی پوچھ تھی انہوں نے نظمہ تا فرشتہ سارے کو چھوڑ لیا یہ پوچھ سننا بے فروز نماز کیوں چھوڑی تیں فروز نمازاں پیتی ہیں نن کرنیاں جیڑیاں کیتی ہیں کہیں چھیر دی دید نو حاجا کھئی اور وچ محفلاں دے گج واجا کھئی بھر بیٹا نو تلوار آکھئی اکھی نو تیر دا وار آکھئی تل تے ایمان اڑیندہ رہے جند خاک تے دان کریندہ اور نیا چھوڑا چھیر دی ترکل نو کا ہاتھ نیا نیا چھوڑا چھیر دی ترکل نو کا ہاتھ نیا مارا اکل نو جھا جھا تے دل گچکیندہ رہے کھڑکا کے ٹھروک جھڑیندہ رہے اور کیوں مکھڑے نو قرآن آکھئی کیوں مکھڑے نو قرآن آکھئی او لکھے جو شیطان آکھئی دس بت نو سپنی کیوں آکھئی دس بت نو سپنی کیوں آکھئی او کہندی زال نو اپنی کیوں آکھئی تینو مسئلہ کہیں سمجھایا نہیں کیا عالم کھول دسایا نہیں کئی شاعر تیرے نال دے ہن جڑے لکھ دے شعر کمال دے ہن ہر گل دا خیال رکھے دے ہن رب دے فرمان منے دے ہن پڑھے ورکا پھول فرشتے نے نویں نظم دے گول فرشتے نے بھئی رب اے جائیں ہور بنائی نہیں اے جائیں مستور بنائی نہیں او کتھے ٹکری اے جائیں ناری ہے جڑی نظم وچ لکھ ماری بھئی جڑی پیر رکھے دیئے سکھر وچ کنی دھمک سنی دیئے بکر اور جہاں دی ظلف نو لیل اکھیندہ رہے کئی چڑیاں اور چھڑیندہ رہے بنٹے جائیں آنکھ نو جھیل آ گئی بنٹے جائیں آنکھ نو جھیل آ گئی او کیوں چار قدم نو میل آ گئی ون ون دے شرک پلیندہ رہے اتو پیندہ تے پلویندہ رہے ہاں اشرف مخلوقات دے وچ کیا راونا نہیں اوقات دے وچ تین کول شعور دی دولت ہے جگ نالو وکری شہرت ہے نہ یہ خبر جو آخر مرنا ہے جو کیتے آخر بھرنا ہے نیا غبلہ پاک ارشادہ نو عالم ارواح دے وعدہ نو تیرا فیصلہ سدھا سادہ ہے گھٹ نیکی جرم زیادہ ہے
اور جو رادھئی چاؤن دا نہیں آیا تشریف کٹاؤن دا نہیں آیا آواز آئی انہوں لمبا پاؤ کتھے ناس نہ پوے جلدی ڈھاؤ اگو میری واری آئی کھلی آئی تے گل سمجھ بھی ساری آئی کھلی نسا حشر دے انج میدان وجو جن شاہ ایران ایران ہاں جی ہوڑ میرے خیال ہے بس کر کیری جی دو سے دی بکری سنوان ہاں جی نو تے ساس کہندی منگنی چاہیے ہوئی ہاتھ کلے کرو صرف نوان دی تے ناکام تھے پہ ہو شدا نو تے ساس بھائی سوڑ کے نو بات ازار تھاکے نہ میں برل میں تھاکے ہوں میں بس کر کے بات ہے بھئی اے رنگ بھی اپنے وسبے دے اروانڈے ڈھوک تے قصبے دے دیکھو ٹوٹے ٹوٹے وانگ تھی دی میٹ پیار تو بعد جنگ تھی دی یہ قصہ نو تے ساس والا ہے ذرا غور کرائے بڑی چاس والا ہے پورا پتر جوانی نہیں چڑھدا یہ نامی پاس بھی نہیں کردا ماں لگ دی نو دی گول دے وچ رشتے ناتاں دی پھول دے وچ گھر گھر وچ نظر پھریں دی ہے دل وچ اندازے لیندی ہے کتھے ڈاج زیادہ ہومنا ہے کیڑے گھر غربت دا رومنا ہے کیڑی چھیر دی سونی جوانی ہے کیڑی بوبا کملی سیانی ہے کیڑی کڑک رنگی کیڑی ساملی ہے کیڑی گوری چٹی من بھاملی ہے جنہ ذہن چ شرم بلا گندی گھر والے نو لین تے لا گندی کوئی جو آکھے نہ ڈرنا ہے اس گھر وچ رشتہ کرنا ہے جگ نو نکلا کے آنی ہے یہ ہمیں پر نہ کے آنی ہے لگ ویندی پھیرے لاؤن تے گھر چھیر تے دیرے لاؤن تے جڑا چپل ماسی تے گاس ویندے جو دے ماں کو شیر دے پاسا بالآخر ہا کروا گندی ماسی اپنی منوا گندی وقت پتر نو چا منگوے دی ہے راج راج خرچے کرویندی ہے جدا ہا کروا کے بلدی ہے منگنی پلوا کے بلدی ہے وقت دے دی حال گوان ڈھونو گنویندی ہے مال گوان ڈھونو سونے تے وزن رسیندی ہے گانا دے نا گنویندی ہے شیاں انگلیاں نال گنیندی ہے گلن گلن چڈاج لکھیندی ہے انجے دیندی ہے حال گوان ڈھونو گنویندی ہے مال گوان ڈھونو تھی گئی ہے مشرم دی ہا دے دے گار گول کے دم واہ واہ دے دے نئی چھیر نو لبدی جا میں گھن گھنائی بسکٹ چاہ مینو خرسی تے بلوایا ہے سنالے گھر دا حال بھی چایا ہے مینو جی جی کردی تھکدی نہیں اوکا پیر زمین تے رکھ دی نہیں بہوں سونی تے ڈاڈی ساپتی ہے منمونی تے ڈاڈی ساپتی ہے چھوٹی چار بھراواں تو بہوں ملتا پیار بھراواں بہوں سوکھے گھر دی بہوں سوکھے گھر دی چھیر لبیم نم دے دے کیتی دیر لبیم نو ایہا بنے ساں سوچ گدم سڑداں کو سڑے ساں سوچ گدم کچھ عرصہ تیاری چل دیئے ڈوئے گھرنج منہ ماری چل دیئے بالآخر شادی تھی ویندی خانہ آبادی تھی ویندی جنہ تھوڑا عرصہ لانگ ویندے مچ گھر دے وے جڑ جنگ ویندے رنگ ساس دے اوپرے تھی ویندے نو دے بھی ڈھنگ بدلی ویندے نو ساس وقت شار سنینی ہیں راج راج کے لوگ ہسین دی ہیں ماسی دی سر تے باؤں دی بس ویڑے ویچ کان کان اوہا ماسی بات فرمین دی جیری آدھی اچھی بچی ہے اوہا ماسی بات فرمین دی ہے تے میں نو لکھڑے دین دی ہے وان دے دے میرے حال نہ پوچھ جیڑی تھئی پئی ہے میرے نال نہ پوچھ ہوندے پتے جو 12 تالی دے اتو گوری اندرو کالی دے ایدے بوئے تے جتی مرین دی نہیں ایتھے پتر کے ڈائی پر دے دے چاؤں ڈیہن چا گھول کے پیتا ہے اس میرا پتر چا اپنا پیتا ہے جنہیں تتر لوین دے سیتی تے جنہیں تتر لوین دے سیتی تے ول ول عمرین دے سیتی تے اے جے تعویز پہ وائی ودی ہے پچھو لے لے وانگو لائی ودی ہے او جدے ٹورین دیس ٹور پوندے جدے واگ مڑین دیس مڑ پوندے جیرا پیر گھٹے نہ تھکدا نہیں میری خدمت کر کر اکدا نہیں پئی جو آکھاں غملیندہ نہیں من کے رن دی عمریندہ نہیں اور اگلا مصرہ کام دے بے گھر خفیہ لفافے آندے اور لگے ران موسالہ کھاندے نہیں پوچھدا تسی کے بکھی پئیے اما خوش پئیے کہ دکھی پئیے پچھے ران دے موڈ بڑائی راندا بیدا ہاں پتر کل کائی ران اتھے کوئی نہیں آتا بان ماسی
نہ سچو بچڑی بن ماسی جیڑی سگڑ تے روپ دی رانی آئی پرنیون تو پہلے سیانی آئی بھا کان چلے دی سین بنی تیرے گھر آ کے کنج نین بنی دوسرے دی بکری آخری دوسرے دی بکری کہ کلچر ہے سانے وسبے دا روانڈے ڈھوک تے قصبے دا ایک بے دا درد بندے دے ہاں دکھ سکھ تے آندے ویندے ہاں اے واقعہ بھی اسے وسبے دے میاں والی دے قصبے دے پیٹی بکری لالے دوسے پیٹی بکری لالے دوسے دی ماڑی قسمت والے دوسے دی دوسا پیار پرید دا بندہ آئی ڈاڈا رات دے ریت دا بندہ آئی خلقت افسوس تے آندی رہی چاہ پیندی روٹیاں کھاندی رہی آستاستے پیسے لگتے رہے بھاجناستے پیسے لگتے رہے دل خرچے جدن بیتاب کی لالے دوسے تدن حساب بیارو بکری 7-8 ہزار دی آئی بڑی پالی لال تے پیار دی آئی افسوس تے آمن والان دی چاچے مامے تے لالان دی آستاستے 16,000 گیا ہوئے خرچہ تو میں مار گیا اسے خیال دوسا بیٹھا آئی یا تلے بکین دے لیٹا آئی کہ بار بوئے تے لا مارا جلدی چ آواز ولا مارا آ بکری آن سنبھال میرا گھن پہلو سیان سنبھال میرا خوش بکری لپون تے وانڈی آئی کھلا بوئے تے تاج گوانڈی آقا دو سے بکری میری نہیں آقا دو سے بکری میری نہیں تاج آقا کنی تیری نہیں سنگ دیکھو سے رنگ دیکھو سے چال چلن تے ٹھنگ دیکھو اے بت دیکھو سے جو بن دیکھو سے دودھ لال بھرے ہوئے تھان دیکھو او تیری بکری نو پہچان دا ہاں جے سارے لچھن جان دا ہاں اپنے جو روز ولے دا ہم جھیڑا تیرے نال کریں دا ہم بہو لوٹی تے بہو تکڑی ہے اے بکری تیری بکری خیرے جے جڑ چو گولان دی انہا بکری تیرے گولان دی آکھا دو سے میری ہووے تا او بکری تے زین کھلووے تا تاج آکھا اینجنا ناس دوسا گل وچلی میری راز پیا کردہ تو فنکاری ہے کیوں بکری تو انکاری دسا دو سے کیوں انکاریاں پیا کردہ کیوں فنکاریاں او گل وچلی تینوں کے دساں دے لبھون تے روواں یا ہساں پہلو بھٹی تا 16,000 گیا او خرچہ میں نو مار گیا ادھے لبھون تے گھوڑے گاتا سن سنگی دیون مبارک بن بکری میں کان مانج پوزی او میں نو گان تو مانگی وانج پوزی باویں قیمتی جیدی ہوئے پئی تاج بکری دے